بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد وأجل فرجك لآل محمد. يا صاحب الأسر والزمان، أدركني ولا تهلكني بحق جدتك سيدة النساء العالمين. هدية صلاة اللہ دی زمین تے جتنے علی والے زندہ ہیں سب دی سلام دی واسطے صلوات. جتنے ذاکرین عظام علماء کرام شہداء ملت جعفریہ عزاداران نواب کربلا اس فانی جہان تو پردہ کر گئے انہاں دے درجات دی بلندی واسطے صلوات. وطن عزیز اپنے ملک پاکستان دی سلام دی واسطے سونی سلوات. جس جس عزادار دا دل ہے عزاداری دے وارث دا ظہور جلدی ہوئے سونی سلوات پڑھو سارے. ساڈی تہاڈی حاضری نوکری میرے بھائیاں دا پرخلوص اہتمام، ایک ایک قدم، ایک ایک لمحہ، ایک ایک سانس، ایک ایک آنسو یقیناً یقیناً قبول ہوئیے اور منظور ہوئیے، کیونکہ زمین اور آسمان دے درمیان پہلی اور آخری عبادت مجلس نواب کربلا ہے، جڑی عبادت قبول پہلے ہوندی ہے اے تمام بعد چوں. قرآن خانی یقیناً ثواب، صدقہ خیرات کرنا یقیناً ثواب، نیک اعمال کرنا، مرحومین نو ایصال کرنا یقیناً یقیناً ثواب، مگر اللہ بادشاہ دی پاک عدالت چ رحم دی سب تو آخری اپیل دا نام ہے مجلس حسین. پنجگانہ نماز ادا کرن تو بعد کوئی نمازی نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان. ختم قرآن دلان تو بعد کوئی مسلمان نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان. سحری دے ٹائم تے یا افطاری دے ٹائم تے کوئی روزہ دار نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان. شادی والا لے او بندہ امیر ہوئے غریب ہوئے، جس بندے دا دل چاہندا ہے جو کائنات دے وارث میرے مہمان ہون میں میزبان ہوں، ان دا اکو ذریعہ ہے، اس ذریعہ دا نام ہے مجلس حسین. اکو ذریعہ ہے، اس دا نام مجلس حسین. اے عزاداری نواب کربلا، میرے امام دے ظہور تک اللہ تہاڈی نسلاں چ جاری و ساری رکھے، تہاڈی پریشانیاں دکھ تکلیفاں پاک سیدہ دور فرما، تہاڈے عزت رزق بخت چ سخی حسین بادشاہ اضافہ فرما، تہاڈیاں حویلیاں، تہاڈے گھر، تہاڈے امام بارگاہ قائم دے ظہور تک آباد اور شاد رہن.
اجازت تھوڑا ہے سبق سنا گئے جناب منال جی اجازت ہے بابا بالخصوص شادی وال دے جتنے عزادار دنیا تو چلے گئے انہاں دے درجات دی بلندی واسطے بلند تر صلوات پڑھو ولی ہند خواجہ معین الدین چشتی اجمیری کاظمی انہاں فرمایا شاہ است حسین بادشاہ است حسین اگلی گل کر کے انہاں قلم توڑ دیتا دین است حسین مہربانی بابا جی اجازت ہے کیا فرمایا دین است حسین جی بسم اللہ کریم پاک سیدہ قبول فرما سین وڈے رنگ لائے دین است حسین حسین بادشاہ ہے دین تے حسین بادشاہ دا پاک بابا کل دا کل ایمان اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمایا میرا ویر علی اے کل دا کل ایمان پتر دینے پیو ایمانے میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں پتر دین ہے پیو ایمان ہے ایک واری تلاوت کرو تو میں نتیجہ دے کے قصیدہ شروع کراں پتر دین پیو ایمان مسلمان وضو کر مسجد جامع رابج کھلو رکھ سر تے قرآن تے فیصلہ آپ کر لے سادہ جی گل لے جڑا پتر نو چھڑے گا بے دین ہو جائے گا جڑا پیو نو چھڑے گا بے ایمان ہو جائے گا اتروں چوں بندے ہی آکھے یا علی میں کوئی نواں ذاکر نہیں نہ تسی نواں مجمع شادی آل دے مجمع دا اے رواج ہے اے پہلے 20 منٹ ذاکر نو بڑا پریشان کر دے پورے 20 منٹ ہاں جی 20 منٹاں تو بعد پھر انج سندے نے انج کوئی بھی نہیں سندا جڑا پتر نو چھڈے گا بے دین جڑا پیو نو چھڈے گا بے ایمان ہو جائے گا فضائے دشت میں لو تھی مگر سبا کر دی سکوتے جان کو زبانِ ولا ادا کر دی میں خواہشات کی مٹی میں دفن ہونے لگا علی کے ذکر نے پھر زندگی عطا کر دی علی کے ذکر نے پھر زندگی عطا کر دی میری دعا ہے اج دے دن دا صدقہ نجف دے بادشاہ دی ولایت قیامت دے دن تک اللہ تہاڈیاں نسلاں نوں نصیب فرمائے جو مرتضیٰ کی ولا کا اصیل ہوتا ہے وہ اس جہان میں سب سے امیر ہوتا ہے مہربانی حضور وہ اس جہان میں سب سے امیر ہوتا ہے قصیدہ پڑھیے جناب سونی زبان نال سونی صلوات نجف دے بادشاہ دی عظمت تے صحابیاں دا مجمع نبیاں دے سلطان دی محفل سجی
اپنے ویر علی نو بلا کے ہاتھ پکڑ کے ایک گل کیتی ہے میرے مصطفیٰ، او میں تو انو سنا لگا، ایک نعرہ ہوئے نجف دیوالی دا، یا علی اکھن والے نیا نسلان آباد شادرا، اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمایا، میری من کے جو تیرے نال پیار کرے گا، میری من کے جو تیرے نال پیار کرے گا، میری من کے تسی جیو، میری من کے جو تیرے نال پیار کرے گا، میری من کے جو تیرے نال، اکثریت ایسے لوگان دی قبر چ پہنچ گئی ہے جڑے بندے مجلساں دی زینت ہوندے سن، او اگوں بیٹھیاں جملہ ذاکر نو انج دا دیندے سن، داد انج دی دیندے سن، ذاکر دا دل کردا سی کہ میں کھل کے پڑھا، انجی ہے نا، ایسے لوگاں دی دن بدن کمی ہو رہی ہے، بابا جی میں ٹھیک آکھ رہا ہوں، بی بی پاک دی قسم ہے، میں آ رہا سی تے یہ گل میں سوچ رہا سا کہ ساڈی جڑی نیو جنریشن ہے انہاں نوں وی چاہیدا ہے کہ بزرگاں دے پیراں تے پیر، انہاں نوں فیس بک لو انہی ٹائم لبدا تے حقیقت ہے، میری من کے جو تیرے نال پیار کرے گا، میری من کے جو تیرے نال پیار کرے گا، میرا پکا ہے ارادہ نالے اللہ دا ہے وعدہ، وچ قبر دے تیرا دیدار کرے گا، میری من کے حیدری، میری من کے جو تیرے نال بسم اللہ پیار کرے گا، میری من کے جو تیرے نال پیار کرے گا، میرا پکا ہے ارادہ نالے اللہ دا ہے وعدہ، وچ قبر دے تیرا دیدار کرے گا، میری من کے جو تیرے نال پیار کرے گا، صلوات با آواز بلند پڑھو، شادی وال عظیم مجمع ذاکر گر عزادار تشریف فرماؤ، شیر ملازاؤ، میرے رسول فرمایا ضائع ہو گئے دن تیرا تا، ضائع ہو گئے دن تیرا تا،
کس کم او دے سام سلاتا کس کم او دے سام سلاتا قبر اندھیری دے وچ آسن یاد اینانو میریا باتا اوتھے متھے نہیں میں لانا تھوڑی جی توجہ کرو اوتھے متھے نہیں میں لانا پکا دوزخ ٹھکانا مینوں من کے جو تیرا انکار کرے گا میری من کے جو تیرے نال پیار کرے گا میری من کے جو تیرے نال پیار صلوات پڑھو اونچی آواز نال حیدری اپنے ویر علی دا متھا چم کے پاک محمد مصطفیٰ فرمایا ہاتھ نال کوسر آپ پلا کے پیار کراں گا سینے لا کے ہاتھ نال کوسر آپ پلا کے پیار کراں گا سینے لا کے پتر تیرے دا ماتم کیتا جس بندے وی علم اٹھا سر اتے چھاواں نالے میریاں دعاواں اندے سر اتے چھاواں نالے میریاں دعاواں میرے بار میں دا جڑا انتظار کرے گا میری من کے جو تیرے نال پیار سلوات اچھی آواز نال میں بسم اللہ کراں جی پڑھو سلوات سارے کیڑا تو مولا دا واسطہ جی تے سارے سلوات پڑھو ٹھیک ہے ٹھیک پڑھا حسین کے سر نے قرآن نیزہ پر یزید سوچ رہا تھا کہ پھر کٹا کیا ہے نوکے نیزہ تے امام حسین علیہ السلام بادشاہ دا سر منحال جی مصطفیٰ دے مصطفیٰ پتر نال اللہ بادشاہ نے گل کی تھی اللہ بادشاہ نے حسین بادشاہ نال جڑی گل کی تھی میں قصیدہ پڑھا جی اللہ فرمایا میری ابتدا نہیں ہے تسی جیو میری ابتدا نہیں ہے
تیری انتہا نہیں ہے میری ابتدا نہیں ہے کل کی ٹائم ہے جی مولا زندگی کرے کل انشاءاللہ حاضری ہوئے گی نوکر بابا نوکر تابدار مولا تھوڑے والد صاحب دے درجات گلن کرے تھوڑے ویران دے جوڑ سلامت رہا اللہ فرمایا بے دل کے دل کا دل ہے شل کفن چ حسین روئے شل قبر چ حسین روئے شل حسین دے سامنے حسین روئے ارمان اس گل دا نہیں رج کے رونیا سکیاں بھیڑی ایک بند پڑا چھٹی قید رباب تیلا لا دی ایک سال دی مدت دے بعدے دل آنکھے تے ماتم کر لینا ترائے سال دی بڑڑی زہرا دی ودا لبدا اے قبر سجا اللہ تیرے اندھیرے دے مل کے سلامت رکھے سیداد اے ہائندی وچ گندی پنج واری میرے زخماں دی میں بسم اللہ کرا سیداد جاگیا بھراد زنجیر لے گئے نی نیت پوچھ دیا میں کڑا وطن ول سے سکینہ آوے
میں تیریا پھپیا نو لے کے تیریا ماوا نو لے کے کربلا ٹریا میں نا چاچا جی ہلی معصومہ دی قبر قبر چ آواز آیا مقتول دمشق دے موڑاں دا تے اسلام دی سجدہ گائے تیری بہن جو میں خوش تھیاں تینو ویکھ کے ویر رہا ونج آخی شام دے حاکم نو میری قبر تے شمرنا اللہ تیرے پتراں دی زندگی کرے اللہ تہاڈیاں دھیاں دے پرکے سلامت رکھے مامل کتنے ملے ترائے مامل میں پڑھدا رہنا سجاد بادشاہ نے ماواں دے جنازے جا کے معاملات رکھنا چاچا جی پتہ نہیں ہے میں جملہ کتھے پڑھیا ایک جوان منہ تے ماتم کر گیا دا حبیب رضا جس جنازے جا کے رکھے نے اے آپ بھی جنازہ آئے آئے سجاد بادشاہ معاملہ نی مہار نہ پیے کربلا دے بننے تے آئین کربلا دے بننے تے آئین قبران شہید تڑپن جابر جلدی دے نال آئے کوشش کیتی ہے جناب سجاد دے پیراں دے ہتھ رکھاں جناب سجاد جھکن جابر نو چاہ کے ہاتھ سینے نہ لا کے سجاد آدھا ہے میرے پیراں تے ہاتھ نہ لائیں تو میرے چاچے عباس دی قبر دا مجاور ہے کیا بات ہے تہاڈے لفظ سنن دی بھائی کیا بات ہے تہاڈے لفظ سنن دی میرے قدماں تے ہاتھ نہ لائیں تو میرے چاچے عباس دی قبر دا مجاور ہے میری سائن دی دید پئی بی بی ادن سجاد میں تے بے کفن چھڑ گئی آئی ہن قبراں بن گئیاں جی اماں سجاد کہندی کہندی قبر اماں ایک میرے بابے حسین دی ایک چاچے غازی دی اماں تیرے بھراں دیاں قبراں اماں ایک میرے بابے حسین دی ایک میرے چاچے غازی دی بی بی آدم ذرا میرے نیڑے آ سجاد دی داڑی چمی بی بی آدم یہ میرے ویر حسین تے غازی دی جے کیتی قبر تیار اونچا بیٹھ کر کے بی بی آدم پنج آنکھوں دے دروازے تے تہاڈی زینب شکر پڑھنا سننا تیرا کم ہے وج آنکھوں نے دروازے تے تہاڈی آلیہ شکر میں بسم اللہ کراں کوشش میں کردا جو عبادت ہو جائے سجاد قبراں کہ بنائیاں اما بنی سد لوگا میرا لال ایک واری انہاں نوں بلا میں انہاں دا شکریہ ادا کرنا میری ماواں بہن دیاں مرشدہ دیاں اللہ تہاڈے پیکے مان سلامت رکھے منی اسد دیاں عورتاں کپڑے پائے سراں دے برکے پیراں دی جتیاں کوئی نہیں علی دی دھی دے سامنے آ کے بہ گئیاں آلیہ فرمایا بنی اسد دیاں عورتاں قبراں تو سبنائیاں نہیں او بندہ شیعہ جڑا ستر ضائع کرے گا جنہاں ماواں دیاں جھولیاں چ مصائب سنیا ہے بی بی پاک فرمایا قبراں تو سبنائیاں ہن انہاں سراں تو چادراں لہائیاں کربلا دی مٹی چا کے بالا چھپائیے تے ماتم کیتا ہے اے ادیاں دا سا دفن کیتا ہے
اساں زینب بن کے ویر کیتے تیرے آن دی قبر تے بیبی تیرے ہاتھ رج گئے تو شام اساں زینب بن کے ویر کیتے تیرے آن دی قبر واہ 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 سونے آنسو آ گئے دو جملے ہور پڑھدا دو جملے میں ہور پڑھدا بھائی جان زندگی گزر گئی ہے تواڈی عزاداری وچ انشاءاللہ تواڈیاں نسلاں قیامت تک حسین نوں رونیاں رہن بی بی آدم سجاد سب تو پہلے مینوں ہور دی قبر تے لے چل ہے اما اکبر دی قبر تے نہیں نہیں سجاد اما میں پوچھ سکتا سب تو پہلے ہور دی قبر تے کیوں بی بی آدم سجاد ایک حسرت آئی میرے دل وچ رہ گئی ایک دکھ ہے میرے جگر وچ اما کیڑا دکھ بی بی آدم سجاد ہور بھرا بن کے آیا ہا میں بہن بن کے روئی نہیں کچھ بندیا نہیں گل سمجھی کچھ بندیا نہیں گل سمجھی اور بھرا بن کے آیا میں بہن بن کے رو نہ سکی جناب ہور دی قبر تے آ کے بی بی آدم وی ویر بھینا ملن یعنی بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے جناب ہور دی قبر تو اٹھ کے جان حبیب سعید حسین نے سارے صحابیاں دا آن دی ماں شکریہ ادا کیتا بی بی آدم میں علی دی دھی تواڈی ممنونا اوکھا ویلا تساں میرے برا دی کنڈ خالی نہیں کیتی میں تواڈی مشکوراں میں تواڈا شکریہ ادا کرنا ہاں سارے صحابیاں دا شکریہ ادا کر کے میری سین علی اکبر دی قبر تے آئے بی بی آدم اکبر برچی تیرے جگر اچ نہیں میرے جگر اچ لگی اکبر میں کفن اچ بھی آکھنا ہے ظالم دی برچی میرے پتر دا سینہ جوڑ تے کوئی نہ علی اکبر دی قبر تو اٹھ کے میری سین شہزادہ قاسم دی قبر تے آ کے آدن اٹھو میرے امیر بھرا دا امیر بچڑا قاسم قیامت دن تک جے تیری مہندی برآمد نہ ہوئے من علی دی دھی نہ آکھی تیاری کرو بھائی ماتم دی دو سطرہ پڑھا ساریاں قبراں دا سلام کر کے ساریاں قبراں دا سلام کر کے میری سائن اپنے برکے دے پاسے ٹر پین عباس برا دی قبر ال ٹر پے بھائی جان میری سین کوئی منظر دیکھا بی بی دے قدم رک گئے کچھ پکھی کچھ پرندے عباس دی قبر دا طواف کر دین بی بی دے قدم رک گئے ایک پکھی دی نظر پئی ہے میری سین دے قدماں تے اکھاں بند کر کے بی بی والے پاسے کنڈ کر کے باقی دے پرندیاں نوں آدا ہے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی تھوڑی کوشش کریں آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے بھائی جان پکھی دی کی فطرت ہے چاچا جی بندہ ویکھ لوے اے اٹھ جاندا ہے پرندہ پکھی بندہ ویکھ لوے اٹھ جاندا ہے اے میرا دو علمت ہاتھی شادی آلا لیا پکھی اڈے نہیں انہاں پکھیاں پرواز نہیں کیتی کیڑا بندہ جی دی ماں ہوئے شیعہ ہاتھ ہوئے تے ماتم نہ کرے اکھاں بند کر کے بی بی والے پاسے کنڈ کر کے پکھی بھج پائے
ਪੱਖੀਆਂ ਦਾ ਭਜਣਾ ਧੀ ਅਲੀ ਦੀ ਮਿੱਟੀ ਤੇ ਝੜ ਪਈ ਬੀਬੀ ਦਾ ਝੜਨਾ ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਰੱਤ ਫੱਟ ਗਈ ਸਜਾਦਾ ਦਾ ਮਾਲਾ ਦੇ ਨਾਂ ਦੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਪੱਖੀ ਤੋਂ ਵੇਖ ਕੇ ਉੱਡੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਤੇ ਤੁਸੀਂ ਝੜ ਕਿਉਂ ਪਏ ਹੋ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਕੋਈ ਗੱਲ ਅੱਪਾਸ ਦੇ ਆਏ ਬਚਪਨ ਦੀ ਮੈਨੂੰ ਪੱਖੀਆਂ ਯਾਦ ਦਿਵਾਈਏ ماتم کرنا جی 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 بابا اس گھر تو اڑ کے نہیں لگنا جس گھر زہرا ایک منٹ سجا ہاتھ رکھیا قبر تے بی بی آدن عباس او میرا علم والا برا جس بازار چو تو نہیں لنگنا اتھو میں لنگیا علی دی دھی راضی ہو بھی میں دعا پہ مانگنا اللہ تیریاں دھیاں دے برکے سلامت رکھے غازی جتھو تو نہیں لنگنا اتھو میں لنگیاں ام المصائب دا سلام ہوئی حلی قبر قبر چو آواز ہے بی بی تیرا نام اے تے کوئی نام بڑا مصائب بڑا مصائب بی بی تیرا نام اے تے کوئی نام تیرا نام اے تے کوئی نام بی بی آدی موسیٰ تیرے زین تو لاندیا ہو گیا تیری بھین دا نا تب تبدیل سینے دا تمارنا تیرے زین تو لاندیا ہو گیا تیری بھین دا نا اجے میرا دل راضی نہیں ہویا بی بی دا واسطے ایک واری میرے ولو ویکھ جے ستر تیرے جگر وچ لا گئی کفن وچ وی روشے اے حسین دی قبر اے عباس دی قبر تواڈے حصے دی ستر دو دوواں بھراواں دی قبراں دے وشکار کھڑی اے 18 بھراواں دی بہن بی بی آدی سجاد جی اما میرے نیڑے آ پتر دی داڑھی چومیے بی بی آدی شالہ ہے کبا کردا او لکھ ہووی ایک منت جڑی تلا چا کیڑی بی بی آدی اینا دو قبراں دے اڈھ دے وچ من جیوندی نو دفنا بی بی آدی سجاد مینوں شام کھا گئی ہے بی بی آدی بابا کردا بابا میں تھک ماتم کرنا واہ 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 آخری وین مل گئی خیرات راضی رہے بھائی حسین بادشاہ دی قبر تے آئے دوے ہاتھ قبر تے رکھے بی بی آدر حسین حسین ویر شام فتح ہو گئی بی بی آدی یہ نہیں بھلدا تیرا بھجدے گھوڑے تو لانا نہیں بھلدا تیرا باند دریا دی من دے تسا مری وجنا اگا
اکبر دا بابا میرے کول میری ماں دیا امانتا ہے میں مدینے میں دی پیاں بہن دی نوکری قبول کرے شادی والا لیا 15 قدم میری سین بھرا دی قبر تو دور گئی ہے حسین دی قبر ہلن لگ پئی ہے پیچھے منہ کر کے بی بی ا دی جے اجے وی نہ راضی اکھ دے ایتھے شام دریا ماتم کرنا ماتم کرنا قبر وچ حسین دا رہنا ہے نہیں بہن تیری ایک چادر سن دین دا کج بن گئی ہے بعد قبر وچ تڑپتا کی ہوئے حسین دی آواز آئی ہے حر دی قبر تے گئی ہے کہندی مرضی نال بی بی ا دی اپنی مرضی نال جان حبیب شہید دی قبر تے گئی ہے کہندی مرضی نال بی بی ا دی حسین اپنی مرضی نال اکبر قاسم عباس دی قبر تے آئی ہے کہندی مرضی نال بی بی ا دی اکبر دا بابا اپنی مرضی نال بتول دا پتر دا میری قبر تے آئی ہے کہندی مرضی نال بی بی ا دی حسین اپنی مرضی نال او شادی والا لا تڑپیا حسین اکبر دا بابا دا میں منت کرنا ہن دو قبراں تے جا میری مرضی نال بی بی ا دی کیڑیاں دو قبراں سیدہ دا ایک واری انہاں نوں مل جڑے اکبر دی جاگیر تو باہر ہن ماتمیاں میری سین قبراں تے آئی ہے عبداللہ دی جوڑی قبراں چ باہر آئی ہے آدم اکبر دی اما اکبر دے نوکراں دا سلام اللهم اجل من ماشاءاللہ